حضرات اولیاء نے فرمایا ہے کہ مرن تو پہلے اپنیاں منجیاں ہو منج مراد نہیں منجی چار پائی کھٹ کھٹ میرا جنگ دا لے جائے اپنی کھٹ کو ہولا کر گنو کھٹ تے بھار زیادہ نہ تھی وے کھٹ تے بھار نہ ہوئے تے کھٹ دا بھار کے وانے کھٹ دا بھار کے پاوے تے ہی آئین یا کھٹ تے بھار صوفیاء دے نزدیک ہی چربی دا نہیں کھٹ تے بھار ہی گوشت تے ماس دا نہیں کھٹ تے بھار ہڈیاں دا نہیں کھٹ تے بھار دوستاں تے سجناں دی دتیاں ہوئیاں لنگیاں تے چادراں دا نہیں کھٹ تے بھار کیا ہے فرمایا کھٹ تے بھار ہوا ہے جیڑا دل چاہتی ودیں تکبر تیڑی کھٹ دا بھارے بغض تیڑی کھٹ دا بھارے جھوٹ تیڑی کھٹ دا بھارے نفاق تیڑی کھٹ دا بھارے حسد تیڑی کھٹ دا بھارے بخل تیڑی کھٹ دا بھارے فرمایا مرن ویندہ پہ اپنی جان جان آفرین دے حوالے پیا کریں دیں اپنی جان مالک کو بخشیں دا پہ تم بھار گھٹائی وانے اے انہاں گال انہیں ہستیاں تے نہیں کیتی اے میڈیاں تیڈیاں تے کیتی ہے کہ ایک دوجے نال بغض نہ رکھو ایک دوجے نال تکبر دا معاملہ نہ کرو ایک دوجے تے بخل نہ کرو ایک دوجے دے نال نفاق نہ رکھو ایک دوجے دے نال حسد نہ رکھو تے میرے بھائیو اے تے گالے عام بندیاں دی تے جنہاکوں بغض ہوئے مصطفیٰ دے صحابہ دے نال اندھا بھار کتنا ہو سی جنہاکوں بغض ہوئے مصطفیٰ دے اہل بیت دے نال انہاں دا بھار کھٹتے چی کتنا ہو سی جنہاکوں بغض ہوئے مصطفیٰ دی امت دے اولیاء دے نال انہاں دی کھٹتے بھار کتنا ہو سی لہٰذا بخشش چاندے ہو کھٹڑے کو ہولا کر کے ٹرنا چاندے ہو بھئی چاون آلے بھی کھٹڑے کو انہیں ہاتھ گھتن تے لوگاں دے دکھاون واسطے نہیں دل دی تصدیق دے نال کلمہ شہادت زبان تے جاری تھی ونجے خوش تھی وے کہ مومن دی میت کو گھدی وینا مومن دی میت کو گھدی وینا تو ایک کھٹ دا بھار ہلکا کرنا ہی تو حضور دا بغض دل چو کٹ جائے کھٹ دا بھار ہولا کرنا ہی تو حضور دے صحابہ دا بغض دل چو کٹ جائے کھٹ دا بھار ہولا کرنا ہی تو حضور دے اہل بیت دا بغض دل چو کٹ جا تے کھٹ دا بھار ہولا کرنا ہی اولیاء کاملین دا بغض دلہ چو کٹ جا بغض نکل ویسی سینہ ہولا تھی ویسی تے بلے شاہ وط کول صادق تھی ویسی کر صاف تو ویڑا دل دا وط ویک ماہی گھر مل دا کر صاف تو ویڑا دل دا وط ویک ماہی گھر مل دا پہلے دل کو تے صاف کر دل دا زنگ تے میل تے اتار میرے بھائی اور بزرگوں اولیاء کاملین دی صحبت اور سنگت انہ دی تربیت اور انہ دی توجہ ہے جڑی اے دل دے شیشے تو زنگ کو صاف کریں دیئے میل کو چیل کو اترین دیئے تے حضرت سلطان العارفین سلطان باہو رحمت اللہ علیہ فرماندن کہ صحیح سلامت سوئی پار لگے یا حضرت باہو جڑے بھج فقیراں مل دے ہو تو اولیاء کی خدمت میں اولیاء کی صحبت